بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل کرم، شکر اور رحمت نال بالکل ٹھیک ٹھاک ہووگے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے پنجابی آفیشل ٹی وی۔ اج اک سرپرائز جناب تہانوں دینا۔ اج میں جا رہیا اک سوزوکی شوروم تے نویں گڈی لین واسطے۔ تے پہلے جناب مام تے جمعۃ المبارک وی ہے تے خط شط وی کروانا آ۔ پہلے جناب خط شط کروا لینے آں تے فیر انشاءاللہ جناب چلاں گے سوزوکی شوروم تے جناب گڈی نویں لین واسطے۔ فی الحال استاد ہوری مصروف نیں بہت زیادہ۔ استاد جی، نمبر لگ جائے گا کہ نہیں اج؟ لگ جائے گا۔ چلو۔ لو جناب، فائنلی واری آ گئی اپنی کٹنگ کروان دی۔ بھائی ہوری جناب دا جناب خط وغیرہ کٹنگ کمپلیٹ ہو گئی ہے اور جناب ساڈی واری آ گئی ہے اور بشارت بھائی دی جناب کال آ گئی ہے کہ جلدی آ جانا، 3 وجے تسی نے شوروم پج جانا گڈی ریسیو کرن واسطے۔ ہن اوہناں دا ہاف ٹائم ہو گیا، بریک ٹائم، یعنی کہ جمعہ وغیرہ اوہناں پڑھنا ہے، 3 وجے دوبارہ اوہناں اوپن کرنا ہے۔ تے انشاءاللہ 3 وجے پہلے پہلے اسی سوزوکی شوروم دے سیالکوٹ پہنچ جاواں گے انشاءاللہ۔ یہ ہماری کار ہے۔ الحمدللہ جی، ریڈی ہو گئے آں، جا رہے آں جناب گڈی لین واسطے۔ ہن ڈرائیور تے عمر صاحب نوں بنایا جناب۔ تے بارش وی جناب آ گئی ہے، اوتھے لک لانے پینا، کیونکہ ایہہ جیہڑی فارچونر ہے نا، ایہہ دو جانیاں پنڈ، تے دوجی جیہڑی سوزوکی آ گڈی، اوہ دو جانیاں کارخانے دوسرے، تے مینوں اوتھے لک لانے پینا۔ چلو خیر، نکلنے آں جی، بسم اللہ پڑھ کے کارخانے۔ لو ہاں جناب، سمبڑیال توں نکلے آں سیالکوٹ سائیڈ تے، تے رستے جناب بارش وی لتھی دی ہے۔ پہلے جانا ہے سیالکوٹ والی فیکٹری بشارت بھائی والے دے کول، تے اوتھوں فیر اگے جانا شوروم۔ اس توں بعد جناب پجے آں مین بازار اگوکی۔ ایتھے جناب کو دولہے والی کار ویکھن واسطے ملی ہے۔ اللہ پاک ذات دے وی نصیب اچھے کرے اور اس جوڑے نوں لمی زندگی عطا فرمائے اور خوشیاں نصیب عطا فرمائے۔ اس توں بعد خوشی توں بعد جناب غمی ویکھن واسطے ملی ہے۔ ایتھے جناب اک جنازہ جا رہیا سی۔ اللہ پاک ذات مرحوم نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے اور اوہناں دے لواحقین نوں صبر جمیل عطا فرمائے۔ آمین ثم آمین۔ لو جناب، الحمدللہ فائنلی جناب پہنچ آئے آں سیالکوٹ والی فیکٹری۔ تے بشارت بھائی نال لینا تے فیر انشاءاللہ جانا سوزوکی شوروم تے نویں گڈی لین واسطے۔ تے نویں گڈی اوتھے جا کے سرپرائز ہی دیاں گے۔ تے تسی اپنی اکھاں نال ویکھ لینا کہ کیہڑی نویں گڈی ہے۔ الحمدللہ۔ لو جناب، بشارت بھائی نال لے کے تے جناب پج گئے آں سوزوکی شوروم تے۔ ایہہ جناب سوزوکی شوروم ہے تے ہن جناب گڈی چوائس کرنے آں ایتھوں۔ بلیک۔ بلیک ٹھیک ہے؟ ڈاکومنٹیشن ساری ہو گئی ہے۔ ہو گئی نہیں، کوشش کر کے ہو سکدا۔ بلیک ہی ٹھیک ہے۔ لو جی، ماشاءاللہ گڈی پہلی سروس تے سٹارٹ ہوئی ہے، تیل شیل پا دتا ہے، اسی ٹرائی ٹیسٹ کرنے آں۔ ایک نیا فولڈر بنا کے نا، اکٹھے کر لیں، اسی کے اندر رکھ لیں۔ 202، 146۔ تہاڈے سامنے اک اک چیز تاں ہنے میں تاں ہی ٹھیک ہے، بعد چ نا مسئلے بن جاندے۔ لائک ٹیسٹ پر میں تہانوں ساری کلیئر کروایا کہ بھائی ایہہ اماؤنٹ کیا ہے، تسی پے کردے پئے ہو۔ نہیں، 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 پہلے آپ نے صحیح ہے۔ چلیے۔ چلو جی۔ گڈی چ رکھ لیو۔ الحمدللہ جی، نیو بائیک جناب لے گئے 110 بلیک کلر وچ۔ انشاءاللہ روڈ ٹیسٹ کرنی آ، فیر انشاءاللہ تہانوں دسنی آ کہ کیسی ہے۔ پہلی ٹرائی ہے، بقایا گڈیاں بہت سارا پہلے چلائیاں نیں، 70، 125، یاماہا، لیکن سوزوکی دا پہلا ایکسپیرینس ہے۔ روڈ ٹیسٹ لینی ہے، فیر انشاءاللہ تہانوں دسنی آ کیسا ایکسپیرینس ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت زبردست یار۔ انج لگ رہیا جیویں گھر تے بیٹھے نیں، شیشے شوشے نہیں لگے دے، لیکن بہت سموتھ چلی آ، بڑی زبردست چلی آ۔ دیکھنے آں کہ انشاءاللہ اپنے استعمال چ لینی آ، وقتاً فوقتاً انشاءاللہ تہاڈے the future بارے تہانوں آگاہ کیتا جائے گا۔ ہن وشال بھائی لگ پئے۔ ہاں جی، تہاڈا کی ریویو ہے جناب؟ کیا بات ہے جی، زبردست گڈی ہے، بہت ہی سموتھ گڈی ہے۔ اچھا۔ اور ساڈا سیٹ دا فوم بڑا کمفرٹیبل ہے، شاک بہت کمفرٹیبل ہے۔ باقی فیول ایوریج جیہڑی آ، اوہ تے مزید ذرا چلاواں گے تے فیر تہانوں آئیڈیا ہوئے گا۔ باقی میٹر جیہڑا ایہدا اوہ ڈیجیٹل ہے، جنا گیئر لاؤ اونا پتہ لگدا کہ نواں گیئر لگدا پیا۔ تے بہت اچھی گڈی ہے، اللہ پاک ہنڈانی دے تے نظر پاک محفوظ رکھے۔ الحمدللہ گڈی جناب لے کے تے سملے والی سائیڈ تے نکل گئے آں تے گڈی جناب بہت مزیدار اور کمفرٹیبل چل رہی ہے۔ دیکھو تسی، فی الحال مینوں 40 توں اتاں نہیں لے کے جا رہیا، کیونکہ جیہڑے رننگ شننگ ہو جے تے 4 نمبر گیئر لگے دا اور ڈیجیٹل میٹر دس رہیا کہ 4 نمبر گیئر لگے دا، لیکن فیول والا ایڈجسٹیبل نہیں ہے۔ اس توں بعد جناب پجے آں پٹرول پمپ تے، پہلی وار پٹرول جناب گڈی چ پوا لینے آں۔ ایہہ جناب کھلار دتی گڈی، نیوٹرل کر دتی اور جناب ڈھکن جناب کھولنے آں اور جناب پٹرول پاؤنے آں۔ نویں گڈی چ پہلی واری لگے آں جناب پٹرول پاؤن، 1000 روپیہ، پہلے 1000 دا پاؤنے آں، بعد چ فیر ٹینکی فل ای رکھاں گے فیر۔ لو جناب، پٹرول جناب پوا کے تے پج گئے آں سمبڑیال۔ ایہہ جناب سمبڑیال دا بورڈ لگا، ڈسکہ موڑ، بیگو والا، وزیر آباد، اور انشاءاللہ فیکٹری پجنے آں اور فیکٹری ریویو چیک کرنے آں منڈیاں دے۔ اوئے اپنا متھا ویکھ، اوئے اپنا متھا ویکھ۔ مبارکاں ہی لینیاں۔ ماشاءاللہ جناب، بڑی کمفرٹیبل گڈی جناب چل کے سیالکوٹ نوں آئی ہے۔ اوہدی والی گل کریے شاکاں دی تے کیا ہی بات ہے۔ اس بعد جی سیٹ بہت ہی زبردست اور کمفرٹیبل۔ اللہ پاک دی ذات ایہنوں ہن چلانی اور ہنڈانی نصیب عطا فرمائے، اور جنہاں نے چلانا ہے اللہ پاک ذات اوہناں دی وی صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے۔ ایہدے نال جناب اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندے ناچیز اشفاق احمد دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔